السلام علیکم جی، میں ہوں عدنان زیدی اور میرے ساتھ موجود ہیں میرے محترم بھائی چوہدری اختر اسماعیل رجوکا۔ اور آج جو ہم پروگرام کرنے جا رہے ہیں، وہ حالیہ جو پاک بھارت کشیدگی اور اس میں جو ہماری پاک فضائیہ نے منہ توڑ جواب دیا دشمن کو، رات کی تاریکی میں حملہ کرنے والے دشمن کو دن میں تارے دکھائے ہیں ہمارے شاہینوں نے، اور ان کی سرحدوں کے اندر گھس کے ان کو مارا ہے۔ ان کو خراج تحسین پیش کرنے کے لیے ہے یہ پروگرام، ہماری مسلح افواج کو خراج تحسین پیش کرنے کے لیے ہے۔ جی چوہدری صاحب۔ جی بالکل، السلام علیکم۔ میں تہاڈا اپنا ویر بھرا چوہدری اختر اسماعیل رجوکا تے ساڈے نال جیہڑے موجود ہن، اوہ ساڈے ویر، ساڈے پیارے بھرا سید عدنان زیدی۔ تے اج اسی جیہڑیاں گلاں تہاڈے نال ونڈن آئے نا، اوہ ہن پاک فوج دے مجاہداں دیاں، بھئی انہاں کیویں دشمن نوں، جیہڑی ایہہ ساڈی دھرتی ہے نا، ایہہ ساڈی ماں وانگ ہے۔ جے اگر تسی اس دھرتی ول میلی اکھ نال ویکھسو، کر لیا۔ تے ساڈا جیہڑا سلوٹ ہے، اپریشیٹ ہے، اوہ کامران بشیر ہے، جیہڑا کہ سمندری دے رہن والے نوں۔ انہاں دے ایہہ لفظ بڑے سانوں یاد آؤندے نوں، بھئی اگر سانوں خون نہ آؤندا نا پچھوں، تے ایہہ جیہڑا دلی ہے نا، ایہہ صفحہ ہستی توں ہی مٹ جانا۔ جنگ صرف ہم ہتھیاروں سے نہیں جیتتے، بلکہ ایمان، اتحاد اور قربانی سے جیتتے ہیں۔ ہمارے جوانوں کی قربانیاں اس جنگ میں شامل ہیں، ہمارے شہداء کی قربانیاں شامل ہیں۔ ہماری بری، بحری اور فضائی افواج تینوں نے ہر محاذ پہ چوکس رہ کے اس میدان کو مارا ہے۔ جی بالکل۔ گل انج ہے بھئی جیہڑی فوج ہے نا، اوہ اکلی جنگ نہیں لڑ سکدی۔ اگر عوام وی نال ہے، عوام دی حوصلہ افزائی ہے تے تاں ایہہ جنگاں لڑیاں جاندیاں ہن۔ مڑ جیہڑا ساڈا جذبہ ایمانی ہے، قوت ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہاں، چل، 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 چل۔ جے تسی وی اپنے کھبے ہتھ نوں دل تے رکھ کے ایہہ سوچو، ساڈے جیہڑے شاہین ہن، انہاں جدوں وی حملہ کیتا ہے، ساڈے جیہڑے شاہین ہن، انہاں جدوں وی فضائی حملے دا جواب دتا ہے، تہاڈیاں سرحداں دے اندر وڑ کے جواب دتا ہے۔ بالکل چوہدری صاحب، ہم اس فوجی کو، جوان کو اور اس کی ماں کو سلام پیش کرتے ہیں، جنہوں نے اس وطن عزیز کے لیے اپنی جانیں قربان کی، اور اس پوڈکاسٹ کے ذریعے ہم ان کو خراج عقیدت بھی پیش کرتے ہیں۔ یہ جوان ہمارے قابل ستائش ہیں، جنہوں نے اپنی جانیں دی، اپنی سب سے قیمتی چیز جو ہوتی ہے انسان کی، وہ زندگی ہوتی ہے، اس کی جان ہوتی ہے، اور اس کا نذرانہ وطن پہ وار دیا۔ اس مٹی پہ قربان ہونے والوں کو، ان کی ماؤں کو ہم اپنا سلام پیش کرتے ہیں۔ جی بالکل، عدنان بھائی، جیویں کہ تساں آکھیا بھئی جیہڑا دشمن ہے نا، اوندا جیہڑا غرور ہے نا، اوہ پاکستان آرمی دے جواناں، فضائی فورس ہے، فضائی ہے نو، انہاں، ہاں، پاک فضائیہ دے جیہڑے جوان ہن نو، انہاں مڑ میں آکھساں بھئی گٹھ کڈھ دتی ہے۔ گٹھ کیویں کڈھی ہے؟ بھئی انہاں دی سرحد ہے، انہاں دا اپنا ملک ہے۔ ان کے گھر میں گھس کے۔ انہاں دے گھر وچ وڑ کے تے مڑ باحفاظت واپس اپنے وطن دی حملہ بھی کیا اور واپس آ گئے۔ مٹی نوں چومیا ہے تے سجدہ وی کیتا انہیں۔ ہاں۔ یقیناً جی، اپنی دھرتی ماں کے لیے جس بہادری کی مثال قائم کی ہے پاک فضائیہ کے جوانوں نے، ہماری مسلح افواج نے، ہماری نیوی نے، یہ قابل ستائش ہے اور یہ مدتوں یاد رکھی جائے گی۔ اس پروگرام کے آخر میں میں صرف اتنا کہنا چاہوں گا، اور آپ بھی میرے ساتھ اس میں شامل ہوں کمنٹ سیکشن میں آ کے، کہ پاکستان زندہ باد اور افواج پاکستان پائندہ باد۔ کیوں جی؟ پائندہ باد، بالکل، پاکستان ایئر فورس زندہ باد۔ زندہ باد۔ تے میں وی ایہہ گل کرساں بھئی جیہڑی ایہہ ساڈی ویڈیو ہے نا، اینوں اینڈ تائیں تساں لازمی ویکھنا ہے، اینوں سکپ نہیں کرنا۔ انگلش دی مٹی نال جتنا تہانوں پیار ہے، اس ویڈیو نوں شیئر۔ میں آخر تے گل ایہہ کرساں بھئی جیہڑی ساڈی وطن دی مٹی ہے نا، ایہہ بڑی زرخیز ہے تے ہر بندے نوں ہی پیار ہے۔ اس پیار دے ناطے نال، اس پیار دے وسیلے نال پیار دا اظہار کرو تے اس ویڈیو نوں شیئر کرو۔ تے کمنٹ وچ پاکستان زندہ باد، افواج پاکستان پائندہ باد ضرور لکھو۔ پائندہ باد۔ رب راکھا۔ زندہ باد، افواج پاکستان زندہ باد۔ پائندہ باد۔ افواج پاکستان پائندہ باد۔ یہ ضرور لکھیں اور اپنا میسج دیں دشمن کو کہ پوری قوم اپنی افواج پاکستان کے ساتھ کھڑی ہے۔ اور پوری قوم پاکستان سے محبت کرتی ہے اور وطن سے محبت ہمارے ایمان کا حصہ ہے۔ آج کے اس پروگرام سے ہم چاہیں گے اجازت۔ پروگرام اچھا لگا ہے تو اپنی رائے کا اظہار ضرور کیجیے گا۔ اس ویڈیو کو شیئر کیجیے، لائک کیجیے اور جتنے دوستوں تک پہنچا سکتے ہیں ضرور پہنچائیے۔ آخر میں ایک بار پھر پاک فضائیہ کے جوانوں کو ہم سلام پیش کرتے ہیں۔ اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ اسی دوویں دوبارہ حاضر ہوساں۔ سید عدنان زیدی، چوہدری اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت، رب راکھا۔ اللہ حافظ۔ کٹو جی۔